اصل وچ ربانیین لوگ جڑے نے او اولیاء اللہ نے، اللہ دے مقرب نے، اللہ دے پیارے نے، اللہ نال محبت کرنے والے نے، اللہ نال پیار کرنے والے نے۔ انہاں ہستیاں دے وچوں جس ہستی دا اج میں ذکر خیر کرنا ہے تے میں دسنا یہ چاہنا کہ جڑے لوگ آندے نے کہ مولوی دی کچھ اور لینے، عالم دی اور ہور لینے تے ولی دی ہور لینے، اے میں دسنا چاہنا کہ جڑے ولی نے نا او علم تو بغیر ولی بندا ہی نہیں، علم تو بغیر ولی بندا ہی نہیں۔ شید کی دی سیٹنگ نہیں صحیح ہوئی تیرے کو کی گل ہے؟ چیک ماردا ہے، کنن پوندا اڑ اڑ کے، شوگر ماردا ہے، آواز دی کوئی شیننگ بھی نہیں، گروتھ بھی نہیں آواز دی۔ ان ہستیاں وچوں ایک ذات ہے جس کا نام ہے خواجہ خواجگاہ، راحت عاشقہ، سکون سالکہ، جناب حاجی محمد المعروف نوشہ لقب گنج بخش۔ آپ دے والد گرامی دا نام ابو اسماعیل علاؤالدین حسین غازی رحمت اللہ تعالی علیہ۔ آپ بھی وقت دے بڑے جید قسم دے علماء بھی نے اور بہت بڑے اعلیٰ متقی پرہیزگار بھی نے۔ جناب ابو اسماعیل علاؤالدین حسین غازی رحمت اللہ تعالی علیہ پیدل بر صغیر تو چل کے 7 مرتبہ حج پڑھ کے آئے، اور انہوں دی والدہ دا نام ہے بی بی جونی رحمت اللہ تعالی علیہ۔ آپ بھی وقت دی ولیہ نے، متقیہ اور بہت بڑیاں پرہیزگار نے، بلکہ تذکرہ نوشائیہ دے اندر لکھ دینے کہ نوشہ پاک رحمت اللہ تعالیٰ علیہ دی جڑی والدہ ہے مائی رابعہ بصری رحمت اللہ علیہ، آپ دے پائے دیاں ولیہ کاملہ سن۔ جس وقت نوشہ گنج بخش رحمت اللہ تعالیٰ علیہ دے والد گرامی حج تے جان لگے، 6ویں حج تے جان لگے، علی 7ویں تے نہیں گئے، 6واں حج پڑھن واسطے جا رہے تے کر اپنی بیوی نو حکم کیتا کہ میں حج کرن واسطے جا رہا تے اللہ رب العالمین سانو جیڑا فرزند جمیل عطا فرمائے گا نا او دا نام رکھنا ہے حاجی محمد۔ کی نام رکھنا ہے؟ بولو بولو کی نام رکھنا ہے؟ حاجی محمد۔ سوال پیدا ہویا کہ حالی تے پیدا ہی نہیں ہویا، حالی تے دنیا تے آیا ہی نہیں، ماں دے شکم وچے تے پہلے فرمایا نہ رکھنا حاجی محمد۔ کیوں فرمایا؟ کی وجہ؟ اللہ رب العالمین اللہ والیاں نو اینے علم عطا فرماندا ہے۔ تسی آکھو گے او کس طریقے؟ ماں دا پیٹ بھی ایک پردہ ہے، ایک عالم ہے، قبر دا بھی علم ہے، قبر دی تھلے تحت تک کسے بندے نو کوئی پتہ نہیں ہوندا کہ اس قبر وچ کی ہے۔ ماں دے پیٹ اندر دوسرے بندے نو کوئی پتہ نہیں بچی ہے یا بچہ ہے۔ انجے گل ہے۔ میں پوچھیا کہ اے ابو اسماعیل علاؤالدین بن حسین غازی تانوں کیویں پتہ لگ گیا کہ جیڑا آن والا ہے فرزند جمیل جیڑا آن والا ہے اے دا نام رکھنا ہے حاجی محمد؟ تانوں کیویں پتہ لگ گیا؟ فرمایا ولیاں نو اللہ رب العالمین علم لدنی دے نال نوازدا ہے، اور نبی نو اللہ پاک علم نبوت دے نال نوازدا ہے۔ نبی علم نبوت نال قبر دی حالات بھی ویکھ سکتا ہے، دنیا دی حالات بھی واقف ہوندا ہے، تے ولی جیڑا ہوندا ہے علم لدنی دے نال دنیا دے سارے حالات نو ویکھدا ہوندا ہے۔ ایدا ایک اور استدلال ہے۔
کہ حضرت سلیمان علیہ نبینا علیہ السلام دے دور دا او پرندہ جنہوں کہندے نے ہد ہد، او دا کی کم سی کہ حضرت سلیمان علیہ نبینا علیہ السلام دے لشکر دے نار رہنا تے پانی دا زاویہ دسنا، ایتھے پانی تھوڑا ہے یا ایتھے پانی زیادہ ہے، تے پانی کنیاں فٹاں دے 100 فٹ تے 50 فٹ تے 80 فٹ تے 90 فٹ تے 70 فٹ تے عام طور تے 40-45 فٹ تو کٹ پانی تے نہیں نہ ہوندا، تے جے ایک پرندہ ہو کہ اللہ پاک نو اینا علم عطا فرمائے 45 فٹ تو پانی دا زاویہ دس سکتا ہے، تے جے اشرف المخلوقات ہو کہ اے نہیں دس سکتا کہ آن والا بچی ہے یا بچہ ہے، دس سکتا ہے کہ آن والا بچی ہے یا بچہ ہے، کیوں جے رب دل دیاں اوے اکھیاں تے چانن ہووے نورو اے پٹیاں نو سب نظری آوندا، کیا نیڑے کیا دور، باپ نے کیا جڑا میرے تو بعد آوے او دا نام رکھنا ہے حاجی محمد، باپ نو اللہ پاک نے علم عطا کیتا جڑا آن والا ہے اینو بھی اللہ حاجی بنائے گا۔ دوستو وقت گزردا گیا، اللہ رب العالمین دا فضل ہویا، او دی رحمت ہوئی، او دا کرم ہویا۔ دوستو میں قربان جاواں شیر شاہ سوری دے دور دی اندر اس سن 1600 جناب والی 5 دی اندر بروز اتوار یکم رمضان المبارک دی تاریخ ہوگاں والی ضلع گجرات دی اندر نوشو گنج بخش رحمت اللہ تعالیٰ لے اپنی والدہ دی چولی دی اندر آئے، جدن چولی دی اندر آئے سخی شاہ سلیمان قادری نوری رحمت اللہ تعالیٰ لے آپ کو گوالی آئے، اپنے جسم دے لباس دا ایک ٹکڑا، اپنے لباس دا ایک ٹکڑا مائی جونی نو عطا فرمایا، فرمایا آ لیلا اے دا لباس سی کے حاجی محمد دے گل پا دے۔ علی پیری مریدی والا کام کوئی نہیں، علی تعلق نہیں، کوئی واسطہ نہیں میرے دوستو، میں قربان جاواں وقت گزردا گیا، آپ دی عمر ہوئی 7 سال، کنے سال عمر ہوئی؟ 7 سال عمر ہو گئی۔ جناب والی حاجی محمد رحمت اللہ تعالی علیہ المعروف نوشا گنج بخش رحمت اللہ تعالی علیہ دی والد بھی تشریف لے آئے، ماں نے بھی تربیت کسردہ چھٹی، ماں بھی متقی آئے پرہیزگار، باپ بھی متقی ہے پرہیزگار، ساری رات مسلح تے بے کی اللہ دی عبادت کر دینے، رات پوے تے بے دردانو او نیند پیاری آوے، او درد مندانو یاد سجن دی، اے ستیاں جدن 7 سال عمر ہوئی تے جڑا کاریگر ہے نا، کاریگر جس وقت کوئی چیز بنوائے تے کسے کاریگر کو لے کے، عام کو نہیں لے کے جانا، انہوں پتا ہوں کہ چیز میری قیمتی ہے تے میں جاننا ہے کی چیز ہے، یہ دے کالا لکو دے کول پھر نو میں جاننا تے میں چنگے کاریگر کو لے کے جاواں۔
جناب والی خواجہ جی نوشہ گنج بخش رحمت اللہ تعالیٰ دی انگلی پکڑی تے پکڑ کے باپ لے کے میرے دوستو جاگو تارڑ دی اندر ایک مدرسہ ہے جدا نام حافظ قائم دین، جس کا نام حافظ ہے، بولو بولو حافظ ہے قائم دین، حافظ قائم دین رحمت اللہ تعالیٰ علیہ جڑے نے آپ وقت دے ولی نے، اور ایسے ولی نے میں تاریخ دی اندر پڑھیا، تذکرہ نوشائیہ دی اندر پڑھیا، حافظ قائم دین رحمت اللہ تعالیٰ علیہ جدن سوندے نے تے آپ دا قلب اللہ اللہ کردہ ہے، لوگ سندے نے تے کہندے نے حافظ جی تسی راتی سوندے ہو تہاڈا قلب اللہ اللہ کردہ ہے، اسی اللہ اللہ دی آوازاں سننے آ۔ حافظ صاحب نے فرمایا تانوں پتہ نہیں میں او دی یاد وچ نہ گم ہونا، میرا قلب دادا نہیں کردا، میرا لو لو اللہ اللہ کردا ہے، کیوں جن عشق حقیقی پایا او ٹر دے چھپاتے ہوں لولو دے مڈ لکھ زبانہ او کر دے گونگی باتیں ہوئی سمی عظمدار، اے حافظ قائم دین رحمت اللہ تعالیٰ علیہ دیو وسیع جڑے دن بھی اللہ دا ذکر رات بھی اللہ دا ذکر، ربانیون بما کنتم تعلمون الکتاب وبما کنتم تدرسون، اے اسم اعظم دا کوئی وضو کر دے، اے جڑے دریا وحدت وچ نہاتے ہوں تدو قبول، اے نمازاں میرے کامل باہو او جدو یارا یار پچھاتے ہوں۔ حافظ قائم دین جناب والی حافظ قائم دین دے کول حاجی محمد صاحب رحمت اللہ تعالیٰ علیہ نو داخل کروایا گیا، آپ نے چند ماہ دی اندر قرآن پاک کی حفظ کر لیا، جناب والی پھر تفسیر پڑھی، پھر حدیث پڑھی، پھر فقہ پڑھی، 17 سال تک حاجی محمد رحمت اللہ تعالیٰ علیہ 17 سال تک قرآن پاک کی حفظ بھی کیتا، ترجمہ بھی پڑھیا، تفسیر بھی پڑھی، حدیث بھی پڑھی، فقہ بھی پڑھی، میرے دوستو سارے مصرف بھی پڑھی، نحو بھی پڑھی، منطق بھی پڑھی، عالم بن گئے۔ اللہ فرماتا ربانیون بما کنتم تعلمون الکتاب بما کنتم تدرسون، رب کائنات نے ارشاد فرمایا کتاب پڑھتے پڑھتے اللہ والے ہو جاؤ۔ کتاب پڑھدیاں حاجی محمد صاحب رحمت اللہ تعالیٰ علیہ دی عمر ہوگی 17 سال، علی نہ نوشہ بنے نے نہ گنج بخش بنے نے۔ اگلی گل میں وجہ تسمیہ تو انہوں بیان کر کے دسنی ہے کہ آپ نوشہ کیسے بنے۔ حاجی محمد صاحب رحمت اللہ تعالیٰ 17 سال علم حاصل کرن تو بعد جنہوں شیخ الکاملین فرما دینے باجو علم جو کرے فقیری کافر مرے دیوانہ ہو، آپ فرما دینا علم تو بغیر تسی فقیری نہیں کر سکتے۔ 17 سالہ تو بعد حاجی محمد صاحب رحمت اللہ تعالیٰ علیہ دریا اوستے چا ڈیرا لایا،
جنوں پیر وارث شاہ صاحب رحمت اللہ تعالی علیہ فرماندے نے، آپ فرماندے نے راوی عالمہ جناب عاشقاں تے جیل منافقاں عاشقاں دے دریا تے ڈیرا چل آیا حاجی محمد صاحب رحمت اللہ تعالی علیہ جدن ڈیرا لایا دوست وقت گزردا گیا، گزردیاں آپ کی عمر ہو گئی 20 سال 20 سال تو بعد حاجی محمد صاحب رحمت اللہ تعالی علیہ علم حاصل کرن تو بعد تیر اندازی بھی سکھی، شاہ سواری بھی سکھی، یعنی کوڑی تے نیزہ بازی جڑی کردے سن وہ بھی سکھی، تے پہلوانی بھی سکھی، تے پلوانی سکھنا بھی نبیان دا شیوا ہے، تے کوڑ سواری تے سوار ہونا بھی نبیان دی سنت ہے، پہلوانی کرنی بھی نبیان دی سنت ہے، تے تیر اندازی کرنی بھی نبیان دی سنت ہے، کوئی کم چھڑیا نہیں، اس واسطے کہ ولی ہندائی ہوئے گیڑا فنا فی شیخ بھی ہوئے فنا فی رسول بھی ہوئے، کوئی کم نہیں چھڑیا، سارا کچھ سکھن تو بعد حاجی نوشو گنج بخش رحمت اللہ تعالی فرماندے نے پھر میں نے مرشد کامل دی دل وچ کیویں تڑپ پیدا ہوئی، میں جنگل و بیابانا دی اندر اللہ اللہ کردا رہا، میرا دل کیتا میں داتا صاحب رحمت اللہ تعالی علیہ حاضری دیواں، ولیاں دیاں مورا لاندے نے، آپ فرماندے نے میں داتا صاحب رحمت اللہ تعالی علیہ تے گیا 40 دن تک فرماندے نے میں بے کے چلا کشی کردا رہا، کون داتا جنوں ہندن والی فرماندے نے گنج بخشے فیض عالم مظہر نور خدا، اے گنج بخشے فیض عالم مظہر نور خدا، او نا کے سارا پیر کامل کاملانا رہنما، داتا صاحب گنج بخش رحمت اللہ تعالی علیہ اگر حاضری فرید دے وے تے فرید و دین گنجے شکر بن جائے، اگر حاضری حاجی محمد دے وے تے نوشہ گنج بخش بن جائے، میرے دوستوں فرماندے نے میں ہوتے حاضری دیتی 40 دن دی حاضری تو بعد میرے دل میں تڑپ پیدا ہوئی، میں واپس آیا تے جدن واپس آیا میں کیا کوئی ولی لبا، کوئی مرشد لبا، کوئی ہادی لبا جڑا مینوں میری عبادت تے مور لگائے، 20 سال ہو گئے نے اللہ اللہ پیا کرنا، 20 سال ہو گئے نے اللہ اللہ پیا کرنا، فرماندے نے مینوں پتہ لگا اس علاقے دے اندر میاں کریم الدین جکالوی رحمت اللہ تعالی علیہ میں انہاں کول گیا، میں کیا میاں جی مینوں بیعت کر لو، میاں جی سخی سلیمان دے مرید تے خلیفہ سر، آپ نے نظر ماری آقا حاجی محمد میرے تو کم پارا اے شیراں دیاں بازیاں شیر ہی جیت دے، تو شیر اے پنجاب دا شیر، میں تینوں بیعت نہیں کر سکتا، آ میں تینوں لے چلا، آ میں تینوں لے چلا اپنے مرشد کامل دے کول لے چلا، آپ فرماندے نے میں نال لیا، لیکن جس وقت میں پلوال پہنچیا جناب والی کدے کول سخی سلیمان قادری نوری رحمت اللہ تعالی علیہ دے کول، آپ فرماندے نے علی میں لے کے پہنچیا نہیں، بار ٹبائے ٹبے تے کھلو کے سخی سلیمان نوری رحمت اللہ تعالی علیہ ساڈا انتظار پا کر دینے، جب نسی پہنچے تے کہندے نے آؤ بیلیا میں انتظاراں پیا کرنا، اے ولیاں دے کم ہوندے نے باطن دے، ظاہری پتہ ہوئے تے ہر ایک ولی بن گئے، سرکار نو لیاتی اپنے آستانے تے چلے گئے، ہن اگلے لفظ سنو جدھر سرکار نو لیا تے آستانے تے چلے گئے، کون؟ جناب والی حاجی کریم الدین، جناب والی میاں کریم الدین جکالی رحمت اللہ تعالی علیہ کہندے نے حضور آیو نبی کامل جنے 20 سال دریائے چنا
کائنات دے کنارے تے گزارے نے، کلیاں پا کے روزے رکھ کے تہجدہ پڑھ کے اللہ اللہ کر کے تینوں مرید کر لو. فرمایا حاجی کریم الدین میاں کریم الدین جی حضور چپ کر جا، تو نہیں جاندا میں حاجی محمد دے کال نوں وی جاننا. آئے ہائے میں حاجی محمد دے کال نوں وی جاننا، میں دے کول نوں وی جاننا، میں دے فعل نوں وی جاننا، میں دے ظاہر نوں وی جاننا، میں دے باطن نوں وی جاننا. جتھوں آیا ہے او بھی جاننا، جدے کول آیا ہے او بھی جاننا، جو لے کے جانا سو او بھی جاننا، جو ونڈنا سو او بھی. اللہ اکبر اللہ اکبر. اب فرمایا میں سارا کچھ جاننا. میرے دوستو جنہاں سینے نال لایا، ہوں اگلی گل سن، جدن سینے نال لایا کون؟ سخی سلیمان قادری نوری رحمت اللہ تعالی علیہ شن سینے نال لایا، لا کے کہنے لگے یا اللہ تیرا شکر ہے. اگلے لفظ سمجھ فرماؤ، یا اللہ تیرا شکر ہے امانت لین والا بھی موجود ہے، امانت دین والا بھی موجود ہے. یا اللہ تیرا شکر ہے اج میں امانت واپس کی تھی، اج میں امانت واپس کی تھی. یا اللہ تیرا شکر ہے. حاجی محمد صاحب رحمت اللہ تعالی علیہ کہندے نے دسو ایک کیویں دی گل پہ کر دیو. آپ نے فرمایا بیٹا میں تینوں دسا ذرا پردے وچ آ جا. جدن پردے وچ گیا تے کہندے نے جس وقت میں مرید ہویا، کیندا میں مرید ہویا شاہ معروف خوشابی رحمت اللہ تعالی علیہ دا جدن مرید ہویا، حضور نے مینوں سامنے بٹھایا تے بٹھا کے کہن لگے اے سخی سلیمان میرے کو ایک امانت میں تینوں دین لگا، اس امانت نو دیانت دے نال پہنچائی. میں پوچھیا حضور کی ہے؟ آکھیا ادھر سجیوں ویکھ. میں سجیوں ویکھیا، آکھیا سجے پاسیوں ویکھ. جدن میں ویکھیا نوشو میں انہاں دیناں دا تینوں پہچان گیا، تو ہی حاجی محمد. کہنے لگے لے اگلی بھی گل سن لا. معروف شاہ معروف خوشابی رحمت اللہ تعالیٰ فرماتے ہیں جس وقت میں اپنے مرشد کو گیا، کدے کول ہے؟ میں اپنے مرشد کو گیا. فرمایا جس وقت میں اپنے مرشد دے کول گیا، آپ دے مرشد دا نام ہے مخدوم سید مبارک شاہ حقانی رحمت اللہ تعالیٰ فرماتے ہیں جس وقت میں انہاں دی بیعت ہویا، شاہ معروف کہندے نے میں بیعت ہویا، نظر ماری جلالت والی نظر ماری، میں بھی ہوش ہو گیا. 3 دن تک ہوش نہ آیا، نہ کچھ کھادا نہ کچھ پیتا. تیسرے دن ہوش آیا، نظر جمالی ماری تے مینوں ہوش آیا. ہوش آگے کہنے لگا لائے معروف، لائے معروف خوشابی اے امانتی، اے نوجوانوں سیان لا پہچان لا، اے سلسلہ نوشایا اے دے تو چلے گا، اے دا فیض ہندوستان وچ بھی ہوئے گا، اے دا فیض خراسان وچ بھی ہوئے گا، اے دا فیض مشرق تو لے کے مغرب تک سندھ دی اندر بھی ہوئے گا، کندھار دی اندر بھی ہوئے گا، پنجاب دی اندر بھی ہوئے گا. جدھر جدھر جائے گا جنوں جنوں ویکھے گا اوہی اوے دا ہوندا ہی جائے گا. اللہ اکبر. انج فیض لیا تے مرشد پاک نے فرمایا پھر تو حاجی چلا جانا، حالی نوشا نہیں بنے، حالی نوشا نہیں بنے، حالی حاجی محمد نے فرمایا جا چلا جا. حضور کدھر جاواں؟ فرمایا جا نشہرہ تارڑا دی اندر جا کے ڈیرا لالا. تے کہن لگے حضور میں تے اگی اوتھے رہندا سا، ساندل بار دیاں میں اگے بڑیاں باہراں تے سیراں کیتیاں نا، ہور تے کدے حکم فرماؤ نا. فرمایا نہیں نوشو شیر او ہوندا ہے جڑا شیراں وچ رہے، اوتے اور بھی ولی کامل کافی سن نا. آکھیا حضور اوتھے تے اگے ولیاں دیاں بارشاں آئیاں نے. فرمایا شیر ہوندا ہے جڑا شیراں وچ رہے، تے جڑا ڈر کے رہے او شیر نہیں ہوندا. تے جا تیرا اپنا رنگ ہے انہاں دا اپنا رنگ ہے. ہن مرشد نے حکم فرمایا کہ اے نوشو 40 دن تک کسے بیابان تے کھوہ دے اندر جا کے کھوہ دے اوتے بیٹھ کے تو اللہ دی عبادت کرنی ہے.
بیلیو روٹی ایک دن نہ کھاویے تو بندہ سویرے روزہ رکھے نا تو شام نو بندہ ویکھے ہو ہے بڑا اوکھا جیا روزہ نہیں بتایا بڑا اوکھا جیا روزہ بولے بولے بڑا اوکھا جیا روزہ اے فقر دا کم ہی کو پٹھا جیا کم میں عزیزہ نے گرامی میں قربان جاوان و شباگ نو فرمایا دن دا روزہ رکھنا ہے رات دی شب بیداری کرنی ہون ولی نو ولی رنگ دا کیویں پیا ہے نوشا تسی کہندے ہو تے بڑیاں کیویں وے تساں بھی مرید بھی کدی کوشش کیتی جے کدی کوشش نہیں یار انج نہیں میں قربان جاواں کیوں جو کسے دا او عاشق ہووے سکر اسے دا اے کردا او لکھ لکھ مکر بہانے کر کے او سے مرنے مردا آپ فرماندے نے میں جنگل و ساندل بیابان دی اندر چلا گیا ایک کھوتے نوشو پاک فرماندے نے میں بہ گیا اللہ اللہ شروع کر دیتی جدن 40 دن ہو گئے شرافت نو شائی کتاب دی اندر لکھ دائے جناب والی مرزا احمد بیگ لکھ دائے کہ جدن 40 دن گزر گیا نہ تن دی ہوشے نہ من دی ہوشے انج پیا ہویا وکلوے کاجڑی گزریا تینج کر کے نوشا نو ہاتھ مار کے گیندا بیلیا زندہ تے فرمایا تو مینوں مردہ سمجھدا ہے میں ہی تے زندہ ہاں زندہ ہوئے جدی روح زندہ ہے جڑا اللہ دا ذکر کرے تے روح زندہ ہے سرکار نے اکھا کھولیاں انہیں ایک تو دا پیالہ پیش کی دادو نے روزہ افطار فرمایا 40 دن بعد دا روزہ افطار کر لیا نوشالی بنیا نہیں ایک درختے جڑا سکا ہویا ہے او دے تھلے کھلو گئے او دی ٹانی نو پکڑ لیا جدن ٹانی نو پکڑیا دی اللہ دا ذکر جا شروع کیتا میں قربان جاوا درخت سر سبز ہو گیا پتے لگ گئے پتیاں وچوں آواز آ رہی ہے نوشا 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 پتیاں وچوں آواز ہوندی ہے نوشا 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 حاجی محمد تو نوشا بن گیا علی گنج بخش نہیں بنیا میرے دوستو میں قربان جاوا فرماندے نے میں اتھوں ٹریا مینوں رستے وچ جڑا چروا ملیا تے ویکھیا محمد نوشا جے رائی پادی ملیا تے آکھیا محمد نوشا جے آستانے تے آیا تے مریداں نے کیا محمد نوشا سرکار فرماندے نے میں ٹر دیاں پھر خوشاب چلا گیا پھر ٹر دیاں میں دوستو پلوال چلا گیا شاہ سلیمان نوری رحمت اللہ تعالی علیہ مینوں ویکھیا نماز فرض دا وقت مریداں نے کن جوڑے نہ کیا ویکھو آیا پیچھے وے لگی اگے گیا ہے سانو 12 سال ہو گئے نے اے دی خدمت کر دیا سانو کچھ نہیں دیتا اے آیا تے لے کے چلا گیا ہے آیا تے لے کے چلا گیا ہے جناب شاہ سلیمان نوری رحمت اللہ تعالی فرمایا مریدو کون ہے جڑا نماز پڑھائے گا اگے کوئی نہیں ہویا 3 مرتبہ جناب والی خون ترایا چہرے تے ملال آ گیا جناب والی کون حاجی محمد نوشا اگے ہو گیا مرید اگے پیر پیچھے نماز پڑھائی پڑھان تو بعد سلام پھیریا فرمایا لے میری گل سن لو اگے محمد نوشا ہے اج تو بعد حاجی محمد نوشا گنج بخش گنج بخش گنج دا مانا ہوندا خزانہ بخشیا ہویا خزانہ ہے تے نوشا دا مانا ہوندا پلانے والا نوش تو نوشا نکلیا نا فرمایا نوشا دا مانا پلانے والا
تے حاجی جڑا کعبے دا آپ نے بھی 7 حج کیتے نے نا میں قربان جاواں تے حاجی محمد نیرا انجے بھی حاجی نہیں یہ بھی یاد رکھیا جی ایک مرتبہ نے شیخ فتح محمد صاحب رحمت اللہ تعالی علیہ تے جناب والی نال پیر سچیار رحمت اللہ تعالی علیہ نشیرہ تارنا والے یہ دوویں سنگی آ گئے انہاں کیا گل اے وے کہ جناب والی روشو پاک دے ابا جی نے بھی 7 حج کیتے نے تے سرکار نے بھی 7 حج کیتے نے تے کیا ہو رہی کسے نے بھی حج کرواندے نے کہ نہیں بولو تے صحیح دل وچ ارادہ پہ کر دین تے ولی او ہوندا جڑا دل دیاں رازاں نو جانے جڑا دل دا راز نہ پوچھے نہ سمجھے نہ کسے تو واقف ہوے دے کال حال تو واقف نہ ہوے ولی نہیں ہوندا انہیں دال دا لایا ہوندا ہے جدن دوویں آگے تے حسن دوویں پیر بھائی کون کون پچھانا جناب شیخ فتح محمد بہت بڑے عالم دین سن بہت بڑے جید عالم دین سن اور دوجے سن پیر سچیار رحمت اللہ تعالی علیہ نشیرہ تارڑا دے رہن والے سن کہ دوویں سرکار دے مرید سن تے کہندے نے اے ساڈے پیر صاحب آپ تے ہر سال حج کرن ٹر جاندے تے ہو رہی کسے نو حج دی سعادت نصیب نہیں ہو لے حج اے نہیں سی ہوندا بھئی تجاز تے بیٹھا 6 گھنٹے اج مکے ہے نا حج سرکار والے پیدل ٹر کے حج کر دے سن 16 دی گل ہے میرے دوستو سن 152 دی گل ہے آج تو حساب لو کنیاں صدیاں پہلے اولے آن جان دا کیڑا سبب سی نماز دا وقت ہو گیا بولو بولو نماز دا جناب والی جس وقت نماز دا وقت ہویا نوشو پاک رحمت اللہ تعالی علیہ حاجی دا لفظ کی میں سرکار نو ملیا حاجی صاحب نماز پڑھائی تے مرید پیچھے کھلو گئے جدن مرید کھلوتے میرے دوست حاجی نوشہ صاحب رحمت اللہ تعالی فرمایا اللہ اکبر جدن اللہ اکبر کیا مریدہ نے نظر چوکے ویکھی سامنے اللہ دا کعبہ نظر آ گیا 4 رکعتاں پڑھائیاں سارے مرید کعبے دی زیارت کر دے رہے کعبہ ویکھ دے رہے کعبے دی زیارت بھی کر دے رہے جدن سلام پھیریا پھر وادی تے آستانہ مرشد دا نظر آیا آپ نے فرمایا ارادہ کر کے آئے سو نوشو سانو اج نہیں کراندے فرمایا تانوں اوتے جان دی لوڑ نہیں میں کامل ایتھے ہی تانوں اج وکھا دیا گیا کیوں ایک شاعر نے بڑا پیارا تخیل بیان کیتا شاعر کہندا ہے اکھاں بند کر کے نیویں تون کر کے بلند آواز نہ کھو سبحان اللہ ایک باری میری محبت واسطے آ چھڑو سبحان اللہ اللہ جا اللہ میں قربان جا فرماندے نے اکھاں بند کر کے اے ولیاں دی طاقت میں تم دسن لگا اکھاں بند کر کے تون کر کے چاتی لوئے محفوظ تے اے پا سکدا سلیمان دے پرے درباری اندر او ولی تخت بلقیس لیا سکدا جڑے تسی آندے ہو جن بڑیاں طاقتاں والے نے جن بڑی طاقت والے نے آکھیا محفل برخاست ہون تو پہلے تختے بلقیس لے آواں گا سلیمان نے فرمایا اس تو بھی پہلے چاہیے نا انہاں کیا جناب والی پھر کون بولیا ربانیون بما کنتم تعلمون الکتاب فرمایا اللہ دی کتاب پڑھنے والا ایک بولیا جدا نام آصف بن برخیہ رحمت اللہ تعالی علیہ فرمایا سلیمان دے پرے یہ دربار اندر او ولی تخت بلقیس لیا سکدا کدی وضو دے پانی دے مار چھٹے
جڑے قادری ہو آکھو سبحان اللہ. اے پیر عبد القادر جیلانی دی شان میں شاعر کہہ رہے ہیں. آپ فرماندے نے کدی وضو دے پانی دے اے مار چھٹے کافر ہون تو ولی اے بچا اے سکدا کدی بیٹھی اجمیر دے ٹبیاں تے جادوگرانو کلمہ پڑا اے سکدا نوشو پاک نو اے رب توفیق بخشی ایتھے بیٹھیاں مکہ وکھا سکدا. اللہ اکبر. داتا علی اجمیری رحمت اللہ تعالی نے مسجد بنائی نا تے مولویاں نے آکھیا مسجد دا محراب ڈنگا رکھ کر چھڑے ہیں وہ جو ولی بنیا پھردا ہے. اے مولویاں نو ساڈے مولوی نہیں سنی مولوی دوجے بھی مولوی آنے نا ہوندے تے ایک زمرے چ انہاں کہ مسجد دا محراب ہی ڈنگا ولی بنا چھڑے. ان جاندا میں بڑا بڑا ولی ہاں. مولوی کٹھے ہو گئے آ گئے تے فقیر جڑے نے او ناراض نہیں ہوندے. فقیر ناراض ہے جنوں وٹا مارو تے سی نہ کرے سمجھو فقیر. جنوں گال کڈو تے گال دا جواب نہ دے آکھو فقیر. جنوں برا پلا کھو تنوں اڑاما نہ دے تے سمجھو فقیر ہے. اے فقیراں دیاں وصف نے. دوستو دادا صاحب رحمت اللہ تعالی نے اوندیاں ساریاں نوں شربت پلایا تے مرید نو حکم کیتا کھانا بھی بناؤ. کھانا بن گیا, کھانا کھلا لیا تے نماز دا ٹائم ہو گیا. کیا کیا جی علماء دین تشریف لے آؤ ذرا نماز پڑھ لئیے. علماء دین تشریف لے آؤ ذرا نماز پڑھ لئیے. تے داتا صاحب رحمت اللہ تعالی علیہ نماز واسطے لے گئے. انہاں کیا جی حضور اسی یہ پوچھن آیا کہ مسجد دا محراب ڈنگا ہے کتب نوا دے مطابق نہیں, خانے کعبے دے مطابق نہیں. آپ نے فرمایا کل پیچھے کران گے, پہلے نماز پڑھ لئیے, گل محراب دی پیچھے ہوئے گی. پہلے محراب والے دی نماز پڑھیے. داتا صاحب نے فرمایا اللہ اکبر. جس وقت مولوی حضرات پیچھے کھلوتے نے انہاں ویکھیا محراب حتیم کعبہ نو سیدھا. جدن کعبہ نو سیدھا محراب نظر آیا سلام پھیریا. سرکار نے فرمایا دسو با محراب ڈنگا ہے یا سیدھا ہے؟ انہاں کیا حضور محراب بالکل سیدھا کیوں نہیں گا؟ ہے مرد مومن سے بدل جاتی ہے تقدیر اگر اوزوں کے یقین پیدا تو کٹ جاتی ہے زنجیر. داتا صاحب لاہور وچ کھلو کے کھا چھڑیا کعبہ تے نوشو گنج بخش نے رڑمال وچ کھلو کے کعبہ بکھا چھڑیا. اے ولیاں نو اللہ طاقتاں عطا فرمائیں تے جڑا ولی دی طاقت دا منکر ہوئے او بھی ایماندار نہیں, جڑا نبی دی طاقت دا منکر ہوئے او بھی ایماندار نہیں. کسے ولی دی بھی طاقت ذاتی نہیں ہوندی, یہ ساڈا عقیدہ ہے. کسے نبی دی بھی طاقت ذاتی نہیں ہوندی, طاقتاں دا مالک ہوئے او عطا کردہ ہے تے اے منہ کھول دے. او عطا جنی دیر نہ کرے منہ کھول دے نہیں, منہ کھول دے. او دن کرم ہوندا ہے جدن اتو کرم ہو جائے. اسی بھی بڑیاں تبلیغہ کرنے. ایک دن نا نوشو گنج بخش رحمت اللہ تعالی لفظ پورے ہو گیا نا, حاجی محمد نوشو گنج بخش. حاجی دا لفظ سرکار نو او دن ملیا جدن کعبہ چا وکھایا تے محمد دا لفظ ماں تے پیو والو لب گیا تے نوشا درخت دیاں پتیاں وچ آ گیا تے گنج بخش مرشد نے عطا چ فرمایا نا ہن مکمل ہویا نوشا گنج بخش رحمت اللہ تعالی علیہ. آپ جس وقت رڑمال لایا نا جا کے ڈیرا, ایک دن سرکار گزرے جا رہے دریا تے ادھر جا رہے, کدی ادھر جا رہے کدی ادھر جا رہے. دریا تے اولیاء اللہ یا نہراں تے ڈیرا کیوں لاندے نے کہ جڑا اس میں ذات اللہ ہوندا ہے, اس میں ذات اللہ پانی تے اس واسطے پڑھ دینے کہ پہلے نمبر تے گرم بہت زیادہ ہوندا ہے تے دوسری یہ دی وجہ ہے ہوندی ہے کہ جنہ پانی کھلا ہوئے انہاں فیض بھی کھلا ہوندا ہے, انہاں فیض بھی کھلا ہوندا ہے. تے سرکار اللہ اللہ کر رہے ویکھیا تے ایک جوگی ہوتے پھردا پھر لگا پھرے تے نوشا پاک نو ویکھ کے کہندا حضور ادھر آؤ میری گل سنو کی پیا کر دیو؟ فرمایا میں اپنی اللہ دا ذکر پیا کرنا وا.
وکھاؤ۔ نوشو گنج بخش رحمت اللہ تعالی علیہ حضور نے فرمایا کوئی بھی ایمان والا پہلے وار نہ کرے، پہلے وار نو روکو، دوجے نو روکو، تریجے نو روکو، چوتھی وار تسی بھی وار کر لو۔ جناب والی سرکار نے فرمایا بیلیا تو کیے کہن لگا زور میں علم نجوم حاصل کیتا ہے، میں بہت بڑا نجومی ہاں، میرے کل بڑے بڑے کرتب نے۔ جناب والی آجی نوشو گنج بخش رحمت اللہ تعالی نے فرمایا تو اپنے کرتب وکھا۔ اونے اپنے کرتب وکھائے، کدی کوئی کدی کوئی کدی کوئی۔ جناب آپ نے فرمایا کنی دیر سکھڑ تے نہیں کہنے لگا 36 سال۔ کنے سال ہے؟ 36 سال کہنا میں علم نجوم 36 سالہ میں سکھیا ہے۔ اللہ دے ولی نے فرمایا اگر میرے کول آ جاندا میں تینوں ایک پل وچ رب نال ملا دیندا، میں ایک پل وچ تینوں رب نال ملاقات کراندا۔ کہندا حضور کیویں ہن تسی بھی کچھ وکھاؤ۔ سرکار نوشو گنج بخش رحمت اللہ تعالی علیہ نے فرمایا میں تینوں کی وکھاواں، میں تینوں کی وکھاواں۔ کہنے لگا تسی بھی کوئی چیز وکھاؤ۔ فرمایا میں نہیں کہندا کہ میں نجومی ہاں، میں محمد دا غلام ہاں۔ نوشو گنج بخش رحمت اللہ تعالی علیہ اج کر کے نظر فرمائی جتنے بیلے دے پودے نے سارے وچوں آواز پی ہوندی ہے اللہ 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 کی آواز آ رہی ہے، اللہ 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 ہے کیوں ہو دیاں ضرباں لائی جا۔ تسی بھی مل کے پڑھو ہو دیاں اے ضرباں لائی جا، ہو دیاں ضرباں لائی جا، ہو دیاں ضرباں او لائی جا، جی میں من دی یار مل کے پڑھو نا، جی میں من دی یار منائی جاؤ، جی میں من دی اسی بھی مکھولو ذرا نا، اے جی میں من دی یار اینا کسے جنابی والی دریائے دجلہ دے کنارے تے بہ کے منایا، کسے دریائے چناب دے کنارے تے بہ کے منایا، کسے دریائے جیلم دے کنارے تے بہ کے منایا، کسے اجمیر دے ٹبیاں تے منایا، کسے لاہور دی ترتی تے بہ کے منایا، ہو دیاں اے ضرباں لائی جا بے، ہو دیاں اے ضرباں لائی جا، جی میں من دی یار۔ نوشو پاک گنج بخش رحمت اللہ تعالی علیہ دی بارگاہ وچ ایک قافلہ آ گیا، اے بھی جوگی جپال سن، کافر سن، غیر مسلم سن، انہاں اسی زبان نال تبلیغ کرنے ہیں، اللہ دے ولی نظر نال تبلیغ فرما دینے ہے نا۔ اے جدن قافلہ آیا تے اس قافلے دے وچ ایک بندہ سی جیدہ نا سی حافظ طاہر کشمیری رحمت اللہ علیہ، اے لاہور گیا، میرا مکی رحمت اللہ تعالی علیہ دے خلیفہ سی ابو لسان او دا مرید ہویا تے فیض نہ لبیا۔ جدن فیض نہ لبیا تے بندہ پٹک گیا، پٹک کے انہیں کفر دا اعلان چکیدہ، یعنی ہندوان نہ رڑ گیا، جوگیاں نہ رڑ گیا، جپالاں نہ رڑ گیا۔ انہوں نے جس وقت حضور نوشو گنج بخش رحمت اللہ تعالی علیہ دا تذکرہ سنیا نا تے لاہور تو وہ جماعت آئی، انہاں کیا چلیے اس نو مسلمان نو ملیے تے صحیح جدا لاہور وچ انہاں تذکرہ ہے، ایس دور 14ویں صدی وچ ایس وقت وچ انہاں تذکرہ ملیے نا۔ جدن ملن واسطے آئی نا تے سائیں جڑے ہون نا چھیڑو اپنیاں سیاڑ لیں، پنجابی دی ایک مثال ہے، چھیڑو اپنی سیاڑ لیں، مال مال وچ رل جائے اپنیاں دی سیاڑ ہوندی ہے، اے ساڈیاں نے تے اے بگانیاں نے ہے نا۔ عزیزاں نے گرامی میں قربان جاواں، اللہ دے ولی بھی چھیڑو ہوندے نے میرے دوستو، اللہ دے ولی بھی چھیڑو ہوندے نے، مہاری ہوندے نے۔ اے جناب والی اللہ دی مخلوق دا پیچھو پتہ کردے نے گمراہ یا سدھے راہ۔ میرے دوستو جدن قافلہ آ گیا
نوشو گنج بخش رحمت اللہ تعالی علیہ دے آستانہ جڑا سی او دا پتہ کی طریقہ سی؟ سرکار مہماناں لئی اپنے ہتھاں نال چٹائیاں وچھاندے سن. ایس منصب ولایت تے بندہ ہوئے تے ہتھاں نال چٹائیاں وچھائے تے پھر سرکار چٹائیاں وچھا کے لوٹا پھڑ کے تے ہر آن والا دے ہاتھ تو آندے سن تے پھر سرکار اپنے ہاتھاں نال کھانا پیش کردے سن تے جنی دیر تک مہمان کھانا کھاندا سی نوشو گنج بخش اس طریقے کھلوتے رہندے سن تے مہمان شرمندہ ہوندے سن تے سرکار فرماندے سن بھئی سائیو ساڈی یہ ڈیوٹی جو اللہ نے لائی ہے نا. دیکھو نا طریقہ بھی مرید تسی یہ طریقہ بھی سمجھو کہ سرکار ساڈے مرشد دا کی طریقہ ہے کہ آن والے مہماناں نوں چٹائیاں تے سرکار ہر مہمان نوں کھانا کھلاندے سن تے ہندو جڑے سن مسلماناں دے ہتھاں دا پکیا نہیں سن کھاندے تے نوشو گنج بخش رحمت اللہ تعالی علیہ انہاں واسطے خشک فروٹ رکھیا ہوندا سی. خشک فروٹ رکھیا ہوندا سی او پیش کر دین دا جناب والی نوشو گنج بخش رحمت اللہ تعالی علیہ اج کر کے چٹائی وچھائی اتے ہندوؤں نو بٹھایا بہ جاؤ انج کر کے حافظ تیر والی اشارہ کیتا تو ایدے ادھر آ انہاں نو جناب والی فروٹ پیش کیتا. حافظ تیر نو سرکار نے کن وچ آکھیا جی اوتھے کچھ نہیں سی بنیا تے ایتھے آ جانا سی جے اتھوں نہیں سی لبا تے ایتھے آ جانا سی. کوئی میرے رب دیاں خزانیاں وچ کمی ہے کوئی محمد دیاں غلاماں وچ کمی ہے چلو اونے کمی تیری پوری نہیں کیتی تو میرے کول آ جانا سی. سرکار نے فرمایا جدر حافظ طاہر کھویں چاسو آکھیا جی انہاں نوں کنے دسیا میرا نام حافظ طاہر؟ فرمایا تو حافظ قرآن بھی ہے کشمیر دے رہن والا بھی ہے نام تیرا طاہر تے کم لگا تو پلیتا نال پھرنا ہے تو طاہر پاکے پر تینوں پاک کسے نہیں کیتا تے میرے کو آ جانا سی. اللہ تبارک و تعالی دے ولی کون نوشو گنج بخش رحمت اللہ تعالی علیہ سینے نال لایا کلمہ پڑھایا چا فرمایا ولی بھی چا بنایا کشمیر دا لاڑا بنا کے کشمیر ول چلیا. اللہ اللہ اکبر. سائیاں کو آئے تو سائی نہیں جان دیں سینے نہ لایا کلمہ بھی پڑھایا خرقہ خلافت بھی پنایا تے فرمایا جا میں ایس دریائے چناب دے کنارے تے بہ کے اللہ اللہ پہ کرنا تو کشمیر دیاں وادیاں میں جا کے لوکانو اللہ اللہ سکھا ہے کشمیر دیاں وادیاں وچ جیڑی جا کے اللہ اللہ سکھا. تو نوشو گنج بخش رحمت اللہ تعالیٰ نے دا بڑا فیض وسیع و عریض سی. آخری بات ہے کہ حضور نوشو گنج بخش رحمت اللہ تعالیٰ علیہ نو انہا فیض اللہ نے کیسے عطا فرمایا. آپ دی نسبت میں تو شجرہ سنان لگا کہ حاجی خواجہ نوشو گنج بخش رحمت اللہ تعالیٰ علیہ اپنا ہاتھ سخی سلیمان نوری رحمت اللہ تعالیٰ دی ہاتھاں وچ دتا ہاتھ اور سخی جناب والی سلیمان نوری رحمت اللہ تعالیٰ علیہ اپنا ہاتھ جناب شاہ معروف خوشابی رحمت اللہ تعالیٰ علیہ دی ہاتھاں وچ دیتا اور انہاں اپنا ہاتھ مخدوم سید مبارکانی رحمت اللہ تعالیٰ علیہ دی ہاتھاں وچ دیتا اور انہاں اپنا ہاتھ سید غوث شاہ گیلانی رحمت اللہ تعالیٰ علیہ دی ہاتھاں وچ ہاتھ دیتا. انہاں سید شمس الدین رحمت اللہ گیلانی رحمت اللہ تعالیٰ علیہ دی ہاتھاں وچ ہاتھ دیتا. انہاں سید میر گیلانی رحمت اللہ علیہ دی ہاتھاں وچ ہاتھ دیتا. انہاں سید علی شاہ رحمت اللہ تعالیٰ علیہ گیلانی دی ہاتھاں وچ ہاتھ اور انہاں دا ہاتھ سید مسعود گیلانی رحمت اللہ تعالیٰ علیہ دی ہاتھاں وچ ہاتھ اور انہاں دا سید احمد دی ہاتھاں وچ ہاتھ انہاں دا سید عبد الاسلام گیلانی رحمت اللہ تعالیٰ علیہ دی ہاتھاں وچ ہاتھ دیتا. انہاں سید عبد الوہاب رحمت اللہ تعالیٰ علیہ
سندے غوث اعظم نے ہتھاں وچ چاچا دیتا پیر عبد الوہاب نے پیر عبد القادر جیلانی محبوب سبحانی قطب ربانی قندیل نورانی پیر عبد القادر جیلانی رحمت اللہ تعالی علیہ دے ہتھاں وچ ہاتھ چا دیتا اور اونا جناب والی ابو سعید مخرومی رحمت اللہ تعالی علیہ دے ہتھاں وچ ہاتھ چا دیتا اونا شیخ ابو الحسن ہنگاری رحمت اللہ تعالی علیہ دے ہتھاں وچ ہاتھ چا دیتا اور اونا ابو بکر جناب والی شیخ ابو فرحا تو سوی رحمت اللہ تعالی علیہ دے ہتھاں وچ چا دیتا اور اونا اپنا ہاتھ شیخ عبد الوہاب تمیمی دے ہتھاں وچ چا دیتا اور اونا جناب والی اپنا ہاتھ شیخ شبلی رحمت اللہ تعالی علیہ دے ہتھاں وچ چا دیتا اور اونا اپنا ہاتھ جنید بغدادی رحمت اللہ تعالی علیہ دے ہتھاں وچ چا دیتا اور اونا اپنا ہاتھ جناب والی سری سکتی دے ہتھاں وچ چا دیتا سری سکتی نے اپنا ہاتھ معروف کرخی دے ہتھاں وچ چا دیتا معروف کرخی رحمت اللہ تعالی علیہ اپنا ہاتھ داؤد طلائی رحمت اللہ تعالی علیہ دے ہتھاں وچ چا دیتا اونا اپنا ہاتھ حبیب اجمی دے ہتھاں وچ چا دیتا اونا اپنا ہاتھ مولا کائنات شاہ مردہ شیر جزدہ قوت پروردگار کہہ دوں اونا اپنا ہاتھ اور اونا اپنا ہاتھ جناب والی حبیب اجمی نے اپنا ہاتھ حسن بصری دیا ہتھاں وچ چا دیتا حسن بصری نے اپنا ہاتھ مولا کائنات دیا ہتھاں وچ چا دیتا مولا کائنات نے اپنا ہاتھ محمد پاک دے ہتھاں وچ چا دیتا محمد پاک دا ہاتھ ان الذین یبایعون اللہ ید اللہ فوق ایدیہم اذ رمیت وما رمیت ولکن اللہ رما محبوبہ تیرا ہاتھ نہیں ہے میرا ہاتھ ہے تاسی کہنے ہاتھ مرشد دا اوہ ہاتھ میرا مل کے پڑھو ہاتھ مرشد دا اوہ ہاتھ میرا رب آکھیا ہے ہاتھ میرا ہاتھ مرشد دا اوہ ہاتھ میرا رب آکھیا ہے ہاتھ میرا تائیوں جا کے کامل مرشد دے او تائیوں جا کے کامل مرشد دے ہتھانوں میں جا کے چم لینا جد ہجر ستائے ہے آقا دا جد ہجر ستائے او سونے دا میں نیر وہا کے چم لے جد ہجر ستائے او سونے دا ہتھ اکھیاں نو لا کے چم لینا اللہ اکبر پچھو انیاں ولیاں دی طاقت ہوئے موگے لگ جان تے مڑ نوشو باغ نہ ہوئے تے کون ہے کھونا ذرا سبحان اللہ ذرا بلند آواز نہ ایک باری سبحان اللہ چلو دوجیان چھٹی نشائی آکھو زبان اللہ اکبر میں قربان جاواں میرے دوستو انیاں پچھو پاورا ہون انیاں پچھو طاقتہ ہون انیاں پچھو پاورا ہون انیاں پچھو طاقتہ ہون تے پھر نوشو پاک نہ ہوئے تے کی ہوئے لو جی آخری میری پوری تقریر دا نچوڑ شیر سماعت فرمانا ہے تو اس کے بعد توڑے میری چھٹی شیخ الکاملین حضرت سلطان باؤ رحمت اللہ تعالی فرمایا آپ فرماندے نے تسبیح پھری او تیرا دل نہ پھریا ہو کی لینے تسبیح او پڑھ کے ہو پڑیا
کے چلے کتے پر کچھ نہ کھٹیا چلے کر کے دے بیویاں ونڈیاں نے دے چلیاں دا فائدہ کوئی نہیں آپ فرماندے نے چلے کتے او پر کچھ نہ کھٹیا کی لینا چلیاں وچ اوے وڑ کے پر جاگ پینا مل کے آنکھوں ذرا سبحان اللہ اوے جاگ پینا اوے جاگ پینا او دودھ جمدا نہیں باغو جاگ پینا او جاگ پینا او جاگ پینا ہاتھاں وچ ہاتھ لئیے تے اے جاگ جاگ پینا او دودھ جمدا نہیں باغو جاگ پینا او دودھ جمدا نہیں باغو لال ہوے کڑ کے سال بابا صاحب نے زود کمایا انی دیر تک خرقہ خلافت نہیں لبی جنی دیر تک مختیار کاکی دیا تھا میں ہاتھ نہیں دیا 36 سال 20 سال نوشو گنج بخش رحمت اللہ تعالیٰ علیہ جنگل و بیابانہ میں چلا دی عبادت ریاضت کی تیئے جدن سخی سلیمان دیا تھا میں ہاتھ دیتے نے پھر نوشہ بھی بن گیا گنج بخش بھی بن گیا ہیں جتھے ولیاں دا ڈیرا ہوئے اتھے وادی دا نامی شریف لکھی جاندہ ہے جتھے ولیاں دا ڈیرے ہوئے اس وادی نے بھی شریف کر کے بلایا جاندہ ہے حضرت کیالیاں والا شریف ایک ولی دا ڈیرا ہے جی گاجر گولا شریف 2 ولیاں دا ڈیرا ہے 3 ولیاں دا ڈیرا ہے دوستو نسبت تو بغیر کوئی چیز نہیں ولیاں دی نسبت بڑی اعلیٰ چیز ہے بڑی اعلیٰ چیز ہے اللہ رب العالمین سنو ولیاں دی تعلیمات دے مطابق عمل کرن دی توفیق نصیب فرمائے جی اللہ پاک ولیاں دی تعلیمات دے مطابق سنو زندگی بسر کرن دی اللہ پاک توفیق نصیب فرمائے آمین ثم آمین واخر دعوانا ان الحمدللہ رب العالمین